سامعین تشریف رکھیں۔ ابھی آپ کے سامنے جناب سید وسیع حیدر رضوی صاحب فضائل مصعب محمد و آل محمد بیان کریں گے، اور ان کے بعد جناب ملک مروت حسین گوہر صاحب آف چونیاں فضائل مصعب محمد و آل محمد بیان کریں گے۔ جناب سید وسیع حیدر رضوی صاحب جناب تقریباً گھنٹے سے لے پونا گھنٹہ کر التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولیک الحجت ابن الحسن اصغری علیہ السلام۔ کروڑا سلام میرا باروں آقا، ہن پردہ ہٹا تیریاں لوڑاں، صلواتوں کا علیہ والا اباہی فی حاضہی ساتھ و فی کل ساتھ من سات لیل و نہار ولیم و حافظا قیدم و ناصرا دلیلا و عینا حتی تسکنو ارزقتو ونمتمتعو فیاو طویلا یا رب محمد و آل محمد، رب صلی اللہ محمد و آل محمد وعجل فرج آل محمد بلندتر صلوات۔ اپنے اپنے بیماراں دی شفا یابی دی خاطر درود پڑھو۔ مجلس دی قبولیت دی خاطر پھر بھی سارے مل کے درود پڑھو۔ باہر میں آقا دی آمد و سلامت دی خاطر پھر بھی صلوات۔ اللہم صلی اللہ محمد۔ نعرہ تکبیر۔ اللہ وحدہ لا شریک ہے، ذات کبریا ہے، خالق ہے، مالک ہے، رحمان ہے، رحیم ہے، قادر ہے، مطلق ہے۔ اگر ہاتھ چھٹ جاوے تو میری گل سونی، قادر ہے، مطلق ہے، الجبار بھی ہے، القہار بھی ہے، یا ودود بھی ہے، رحمان بھی ہے، رحیم بھی ہے، کریم بھی ہے، اور اللہ او اللہ ہے جڑا ہزاراں پھٹ کھدائی دے تھلے چھوٹے چھوٹے کیڑے مکوڑے نو رزق دے رہا ہے۔ اور اللہ دی توحید دی گواہی ساڑھے تے واجب نہیں اوجب ہے۔ جڑا بندہ مجلس حسین چاہے بیٹھے اصل درسہ گاہ ہے جڑی یہ ذکر ہے ہی خدا دا۔ اللہ نے تو چونے آننا پیئے جڑے میں چونے نہیں انہا دا بھی ذکر کرو۔ اللہ دی توحید دی گواہی سارے مل کے دے سو نعرہ تکبیر۔ کوشش کرو میں دے دا کھڑا جڑی زبانہ نہیں معطر ہو سکے تسبیح چ شامل ہو جاویں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ جویں اللہ رحمان ہے، رحیم ہے، قادر ہے، مطلق ہے، کریم ہے، ایویں اے جڑا نبی پاک ہے نا، اے ولیل دی زلفان لا بھی ہے، کالی کملی آلہ بھی ہے، مدثر بھی ہے، مزمبل بھی ہے، صادق بھی ہے، امین بھی ہے، سچا بھی ہے، رحمت العالمین بھی ہے، محمد رسول اللہ بھی ہے۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ کوشش کرو ہاتھ چھٹ جاویں جویں نیلی چھاتا لا لا الہ الا اللہ ہے، مدینہ آلہ محمد رسول اللہ ہے، انجے نجف دوالی علی ولی اللہ ہے۔ نعرہ حیدری، حیدری۔ بھلا انہیں علی دا نام چاون دا نال ایک تا ختم قرآن دا ثواب ہوندا ہے، دوجا اپنی ماں دا جعفری صاحب دامن صاف ہو ویندا ہے، حلال زادے اور حرام زادے دی پہچان ہو ویندی ہے۔ حلالی حرامی دی پہچان سمجھے ہویا، خمے غدیر دے مدان نو مد نظر رکھ دے ہویا، وہ ممبر پلانے آتے جڑے سونے رسول نے ہاتھ پکڑ کے آقا من کنت مولا فاضا علی مولا و حدیث یاد کر دے ہویا۔ ختم قرآن دا ثواب حلالی حرامی دی پہچان دوویں ہاتھ بلند کر کے نعرہ حیدری۔ واہ بھائی واہ، دوڑی زندگی ہوئے ماں حسین دی وڈی رنگ لاوے، دوڑے ویڑے آباد روے، اللہ تو کو ارشد رنگ لاوے۔ حسین یاد
اللہ اکبر، زندگی ہوئے یا رسول اللہ، بھلا ہوئے حیدری۔ بابا یہ گل میں یاد میں کروامی سوا لاکھ کھالی کہ میں گل ضرور تھوڑی جی کرے سا، لیکن اگلا ایک فکر رہ گیا ہے حسینیات۔ میرے خاموش دوستو، حسین زندہ ہا، زندہ ہے، اکبر دا بابا تا قیامت زندہ راسی، حسین نو زندہ کھانا لیا ایو نسلہ زندہ راسے، جتھے بارشاہ نہیں ہو دیا ہوتے فصلہ تباہ ہو جان دیا ہے، جتھے بارشاہ نہیں ہو دیا چپ کر کے جڑے بیٹھو میرے لباس ہے کہ سیدہ تمہیں شادیاں دعا پہ کرنا اللہ دو ورشاہ دے رنگ لاوے، جتھے بارشاہ نہیں رحمتاں دیوں ہو دیا اتھے فصلہ تباہ ہو جان دیا ہے، سر چوے حلالیوں تے جتھے ذکر حسین نہ ہوئے اتھے نسلہ تباہ ہو جان دیا۔ ناتھانو سلام ہے، جزاک اللہ، زندگی دراز ہوئے، زندگی دراز ہوئے، ایجن یہ آئے دری زندہ ہاں، زندہ ہے، زندہ راسی، اور حسین نو زندہ کھڑا لیا نسلہ بھی زندہ راسین۔ محترم سامعین، ایک گل کیتی جاواں، اے اوجے بن گیا جعفری صاحب، اوجے بن گیا ہے بھائی جان کہ زندہ قوم وچ حرکت ہوتی ہے، مردہ قوم وچ آکڑ ہوندی ہے۔ زندہ بندہ کھاندا بھی ہے، پیندا بھی ہے، سوندا بھی ہے، ساہ بھی لیندا ہے، اٹھدا بھی ہے، بہندا بھی ہے، کاروبار بھی کردا ہے، حلال روزی بھی کردا ہے، کماوندا ہے تے کھاندا ہے۔ مسجداں یا مندراں تے یا مسیتاں یا امام بارگاہ چ بابا نہیں بندہ سکدا۔ زندہ بندے چرکت ہوندی، مردہ بندے چاکڑ ہوندی، اور زندہ قوم حسینی ہوندی، مردہ قوم یزیدی ہوندی۔ زندہ باد، زندہ باد، مردہ باد، زندہ باد، پتران دی زندگی ہوئی حیدری یا علی یا علی یا علی۔ زندہ قوم بابا جی جعفری صاحب علمدار تیرے پتران دی زندگی ہوئے، ویڑے آباد رونی، اور جیڑے بندیاں نے مرحومین اس دنیا تو پردہ کر گئے تے اے امام بارگاہ دیاں نیاں رکھ گئے۔ آج دے دن دا صدقہ تے کل علی بادشاہ تے بی بی پاک دے نکاح دا صدقہ کر کے اللہ انہاں دے درجات بلند فرماوے، اور جس مرحوم واسطے اے ذکر پاک ہے اللہ علیہ محمد دا صدقہ کر کے اس دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے۔ اور کوئی بندہ جڑا اس دنیا تو ٹر گیا تے آزادار حسین دا ماتمیہ اج اوندا مگر درود پڑھن والا کوئی نہیں، صلوات پڑھن والا کوئی نہیں، اوندا فاتحہ کرن والا کوئی نہیں، اون دعا کرن والا کوئی نہیں، اللہ 12ویں امام دی غیبت دا صدقہ اس دے بھی درجات بلند فرما۔ حسینیات، یزیدیات، جویں حسین زندہ ہا تو زندہ ہے تو زندہ راسی، یہ بغیرت یزید مردہ ہا، مردہ ہے، ایک کمینہ ابن کمینہ۔ یہ مردہ یعنی کہ نسل یزید مردہ ہے، جیڑا بھی بندہ کردار یزید دا اپنیندہ ہے نا، وہ یزید دا بچہ ہے، وہ یزید وقت دا بڑھ گیا، وہ امام حسین نو شہید کرنے والا اس دور دا یزید بن گیا، یعنی کہ آج دا یزید حسینیت ختم نہیں کر سکتا، کہ کر سکتا ہے؟ محترم سامعین، زیادہ دیر نہیں پڑھنا ہاں، لیکن بانیان دا حکم منبر حسین تے آئے اور میں کھڑا ہونے لگا، شوکت بھائی آئے، اس کے سید زادہ میں نے پڑھن دے، میں سفر کرنا ہے، میں کہا ٹھیک ہے، امام حسین بادشاہ دا مداح ہے، میری کیا جرات کہ میں امام حسین دے ایک چھوٹے جو ماتمی دے اگے بھی جھڑک دے کے بولنا، تو بہت بڑا نام ہے شوکت، اور شوکت جیڑا بھی ہے اینڈ تے ہی یاد ہے شوکت بھی علی کے قدموں میں۔ علمدار بھائی شوکت نو ٹائم دیتا، ہن میرا دل پہ آتا ہے آج دا فضائل میں دسنا چاہتا کہ علی ولی اللہ پڑھن دا فائدہ کیا ہے۔ کیا ہے علی ولی اللہ پڑھن دا فائدہ کیا ہے؟ خانہ کعبہ تو بعد بھائی جان میرے لئے پاس سے بھی کہ خانہ کعبہ تو بعد مولا امیر دی
شیعہ دے پہلے امام دی، میرے بھیراواں سنیاں دے چوتھے خلیفے دی، حسنین شریفین دے بابا دی، کعبے دے کعبہ دی، کعبے دے گہر دی، مخدومہ دے شوہر دی، محمد دے غلام دی، خدیجۃ الکبریٰ دے دماد دی، زمین دے تنابہ پکڑ کے قابو ہو کے وہ خدیجۃ الکبریٰ دے دماد دی، علی ولی اللہ دی، امیر المومنین دی، شیعہ دے پیر دی، سب تو وڈی مسجد نام ہے کوفہ۔ کیا ہے؟ کوفہ، مسجد کوفہ۔ مسجد کوفہ اس دور دے وچ ایک ایکڑ تعمیر آئی۔ کتنے؟ ایک ایکڑ تعمیر آئی، یعنی کہ ایک قلعے چ، سمجھ آ رہی ہے نا؟ مسجد کوفہ ایک ایکڑ تعمیر آئی، ہون تا جڑے زوار گئے تو ہون تا میلنا چے، ان جگہ لے گا کوئی نا۔ مسجد کوفہ ایک ایکڑ تعمیر آئی۔ مسجد کوفہ دے 4 دروازے ہیں۔ کتنے؟ 4 دروازے ہیں۔ پہلے دروازے دنا اونٹ والا دروازہ، دوجے دروازے دنا ہاتھی والا دروازہ، تیجے دروازے دنا سانپ والا دروازہ، تے چوتھے دروازے دنا جڑے تاریخ نہ تعلق رکھ دیو جنات والا دروازہ۔ ارے سمجھ آ رہی ہے کہ مسجد کوفہ 4 دروازے، علی بادشاہ دی مسجد سب تو وڈی مسجد، دروازے اٹھالا، ہاتھی آلا، سانپ والا، جنات والا، یہ دروازے جیڑے ویلے جعفری صاحب میں گل میں سنی نا، پانی دے دے درود پڑھو محمد اور محمد دی آل پہ۔ بس ٹھیک ہے۔ جیڑے ویلے میں گل سنی نا، میں تھوڑی پریشان ہویا، لیکن ایتھو ترکڑا میرے خاموش دوستو، اے بلال کوپنی دے بچے آگئے تو میرے پاسے میں کو پریشان نہیں ہونا، انہاں مٹی دیاں ڈھیریاں دے نال جنتا تیار کر دے رہنے، بلال دیا کھلائے کے تو پیسے لیں دے رہنے، انہیں گلے کہ کوئی نا میرے پاس تو بیکنا ہے بھائی جی 4 دروازے ہیں جڑے ویلے میں سنیا میں پریشان ہویا، جڑے ویلے میں گناہگار اکھی دے نال ڈٹھا اور مطالعہ کیتا، مینوں پتہ لگا سن 36 ہجری تو لگ کے سن 40 ہجری تک حکومت کی تھی شیعہ دے پہلے امام علی، سنیہ دے چوتھے خلیفے علی، علی بندیاں دا بنایا خلیفہ نہ ہا، علی ہا اللہ دا چنیا خلیفہ، جڑا ہوئے اللہ دا چنیا خلیفہ، وہ ہوندے 18,000 جنس دا مالک، قسم دوڑی سونی چوپر کنجوسی دی پچھلیوں، وہ ہوندہ نے 18,000 جنس دا مالک، 4 سال دورے حکومت دے وچ منبر تے بیٹھے علی ولی اللہ غازی دے بابے نو، کعبے دے کعبے نو، کعبے دے گہر نو، مخدومہ دے شوہر نو، جیڑا بھی جانور آکے نا ہتھاں نو سلام ہے، جیڑا بھی جانور آکے علی نو مشکل دا سیندہ رہے، مشکل کشا اس دی مشکل حل کریں نہ رہے، وہ دروازہ اسے ہی جانور دے نال منصوب ہو گیا ہے۔ وہ ہے دروازہ اور سے جانوار دے نال بولو تو صحیح یار بھائی جیس تُسا نہیں بول دیو میں نمیشت غلط پڑھتا بھی ہے، مہربانی کرو دوڑا مہمان دوڑا بھیرا مسافر سید جو ہیں بڑی بات ہے، میں نہ تھوڑی بول لو وہ دروازہ اسے جانوار دے نال منصوب ہو گیا۔ بابا مسجد کوفہ دے وچ سینٹر وچ کچھ چیز جائے، یعنی کہ میں تعریف کراواں جی میں 1 میٹر لو، پھیتا لو، کوئی رسی لو، کوئی ماپن والی چیز لو، پیمانہ لو اور پوری دنیا نو ماپو، خانہ کعبہ سینٹر بنتا ہے۔ اور بابا خانہ کعبہ چلی بادشاہ آیا ہے، ترائے دے علی تلی دی اما اس گھر دے وچ مہمان رہن تے مہمانی تو دسترخوان دے وچ تے لگا ہویا تے لنگر عرشاں تو ہوندا رہیا کہ عربی دے گھروں نہیں کیا۔ بڑے بڑے آباد رہو، میری کیا جرات ہے، داد اتنی آؤنی جتنی سائیاں منظور، تسا داد دیون کیتے آئے ہو، میں کیوں دونوں آکھا، تسا کوئی داد گھر لے کے جاؤنی ہے، لجاون والی شاہی نہیں، تھوڑی زندگی ہو گئی۔ بابا مسجد کوفہ ادھی چھتی ہوئی ہے، ادھی کوئی نہیں۔ مسجد کوفہ دے 4 دروازے، 1 ایکڑ تعمیر، اور اس مسجد کوفہ دے وچ بہت سارے انبیاء دے مسلے موجود ہیں۔
تعریف کراوا جناب عیسیٰ دا مسئلہ موجود ہے، جناب موسیٰ دا مسئلہ موجود ہے، جناب یونس دا مسئلہ موجود ہے، جناب زکریا دا مسئلہ موجود ہے، جناب یونس دا مسئلہ موجود ہے، جناب یوسف دا مسئلہ موجود ہے، جناب یعقوب دا مسئلہ موجود ہے، جناب سلیمان دا مسئلہ موجود ہے، جناب افغان دا مسئلہ موجود ہے، جناب نوح دا مسئلہ موجود ہے، جناب خضر دا مسئلہ موجود ہے۔ توجہ ہے کہ کوئی نہ انج کیوں نہ کہ محمد رسول اللہ دا مسئلہ موجود ہے۔ مسجد کوفہ دے وچ شان دس رچا دا علی ولی اللہ دی مسجد دی مسجد کوفہ دے وچ کوئی بندہ اتو ایک مسئلہ چاہ کے 2 رکعت نماز نافل ادا کرے، اللہ اس نو 2 کروڑ دا ثواب ادا کرے دا ہے۔ مسجد کوفہ گل نہیں بھولنی، مسجد کوفہ جس جڑی سینٹر دی جا ہے، درمیان دی جا یعنی دنیا دا کعبہ ہے، اس دا نام تاریخ لکھا ہے دقت القضا۔ کیا رکھا ہے؟ بولو دقت القضا۔ یہ دقت القضا وہ جائے جتھے امیر المومنین دی کرسی ڈٹھی ہوندی، بادشاہ امیر امام اس کرسی دے بہ کے زمین دی وسطی مخلوق دے بھی مسئلے حل کریں دین، عرش دی وسطی مخلوق دے آ زندہ رہو، آ دوڑی زندگی آباد، ماں حسین دے بڑھ ماں حسین دی بڑھ رہا تو نیت تو جوڑتے ہیں میں سنا والی ولی اللہ پڑھن دا فائدہ کیا ہے؟ دقت القضا جعفری صاحب اس جگہ لوا دیں جس جگہ تے حضرت مسلم بن عقیل دے ہتھاں تے ہتھ رکھ کے کوفیاں بیعت کی تھی۔ سمجھ آ رہی ہے؟ دقت القضا اس جانوا دیں جڑی جاتے حضرت مسلم بن عقیل وکیل حسین سفیر حسین اس دے ہتھاں تے ہتھ رکھ کے کوفیاں نے بیعت کر کے تو مکر گیا، خط لکھیا نے۔ یہ دقت القضا تے امیر المومنین دی کرسی ڈٹھی ہوئی، شکیل بھائی پترہ دے ویڑے آباد ہونی، ماں حسین دے ویڑے رنگ لینے۔ دقت القضا تے مولا امیر دی کرسی ڈٹھی ہوئی آئی، علی بادشاہ لوگاں نو فرما رہے ہیں لوگو میں علی ابن ابی طالب زمین دے مسئلے نالو عرش دے مسئلے زیادہ جاندا، یعنی کہ سلونی دا دعویٰ کی تھی پہ پوچھو میں علی تمہیں دسا۔ وہ ایک بندہ نا سرکار ایک بندہ آیا تے وہ ساکھیا آپ یو تسا سلونی دا دعویٰ کیتا، علی بادشاہ کا ہاں میں کیتا۔ انہاں کیا کہ اے دسو انڈے کیڑا جانور دیندہ ہے تے بچے کیڑے دیندہ ہے؟ یہ بندے سوچیا کہ سرکار ان جانوراں دے ناگن سے تے نماز تو لے تو ویسی سرکار وضو کھڑے ہوئے کہ اے عقل دے اندھا عقل دا علاج کرا میں کل ایمان ہاں میں حق نالا حق میرے نالے جدے جدے قرآن ہے اودے اودے میں علی ہاں جدے جدے علی ہے اودے اودے میں جدے جدے قرآن ہے اودے اودے میں علی ہاں جدے جدے میں علی ہاں اودے اودے قرآن ہے جدے جدے قرآن ہے اوپا سے رمان ہے۔ میری نماز دے بارے سوچے ڈالا جس جانوار دے کان باہر ہوئے بچے دے سی جن دے اندر ہوئے آنڈے دے سی۔ چھوڑ میری نماز دا ٹائم ہے، دعویٰ جو کی علی بادشاہ دقت القضا تے بادشاہ دی کرسی ڈٹھی، ایک بندہ ٹرتا ہے، مولا سلام علیکہ سلام، مولا دوڑا مننے نالا تیڑا صحابیاں تیرا دوکرا تیرے بچیاں تو جان قربان کرنے نالا جان نصار مننے نالا، پر مولا انسان ہاں خطا دا پتلا ہاں کل میں کہ گناہ کر بیٹھا جس گناہ دی سزا بروز معاشر ناقابل کافی ہے، میں سفیان بن اکحل دا دل پیادا ہے اس جرم دی سزا تو سمیں کوئی اس دنیا تے چدیو تاکہ بروز معاشر میں علی علی کر کے جنت جدور جاوا۔ شابش یاد یہ اللہ نے تے کو اختیار جو دیتے ہوئے اسے جرم دی سزا دے ہو تاکہ بروز معاشر میں علی علی کریں دا اور میاں کن گئے ہوں اچھا علی علی کریں دا جنت جٹور جاواں۔ سرکار اس بندے دا نام حضرت سفیان بن اکحل
سرکار میں سفیان بن کہل میں تیرے حسب تو واقفہ، میں تیرے نسب تو واقفہ، میں تیرے کردار تو واقفہ، میں تیرے خون تو واقفہ، میں تیری نبض تو بھی واقفہ، میں تیرے کردار تو واقفہ، میں تیری رفتار تو واقفہ، میں تیرے مذہب تو واقفہ، میں تیرے عقیدے تو بھی واقفہ، میں تیرے باپ تو واقفہ، میں تیرے دادے تو بھی واقفہ۔ انج کیوں نہ کھا جتے تے آدم دا پتلا بڑھیا ہا، میں اس آدم تو بھی واقفہ، میں علی تیرے جرم دیا ترائے سزاواں منصوب کر چھوڑیا۔ کتنیاں ترائے بولو یار، ترائے سزاواں منصوب کر چھوڑی ہیں۔ سرکار میں تیرے جرم دی پہلی سزا ہے کہ مسجد کوفہ دی کو اچھی جی دیوار تیرے اتے ستا چھوڑا۔ آندا سرکار میری جان تیری مٹھی اچ، تو وقت دا امام اول لمبر زمانہ تیرا محتاج ہے، لیکن میں علی ولی اللہ پڑھدا، لوگ آکسین علی ولی اللہ پڑھنا لا بغیر غسل والدفن دیوار دے تھلے دفن، بغیر غسل والکفن دیوار دے تھلے دفن ہے۔ مولا سزا چنگی نہیں لگتی۔ سرکار فرمایا تیرے جرم دی دوجی سزا ہے کہ میں تلوار مردم شمار کڈھا، تیرا ساتھ تن تو جدا کر چھوڑا، کوئی پریشان نہیں ہویا، موالیات سچا ہا، غمی دا اظہار نہیں آیا، میرے لباس سے ویکھائے قدماتی ہاتھ رکھ کے ہاتھ جوڑ کے دا یا علی تیرے حسنین جی میں انتے غازی دے پہرے سلامت روے، ہکا گل دا جواب دے، اللہ نے تلوار آسمان تو تیرے دشمن مارن لی بھیجی ہے یا تیرے محب مارن لی بھیجی ہے؟ یہ سزا چنگی نہیں پی لگ دی۔ سرکار میں وہ تیرے جرم دی چوتھی تا سزا ہے کوئی نہ، تیسری اور آخری سزا ہے اے تلوار دی گل کی تھی نا، ہکیو جی جنگ ہے جس جنگ دے وچ سامنے آلے دی تلوار ترٹ گئی، بولو یار، لڑن آلے بندے سامنے آلے دی تلوار ترٹ گئی، تیرے تے میرے امیر المومنین شیر خدا دی تلوار رک گئی۔ یہ ڈریا کہ تلوار میری ٹوٹ گئی، علی وار نہ چکرے، تو سرکار تلوار روکی، اے وے کہتا یا علی وار کیوں نہیں کرینا ہے، یا علی وار کیوں نہیں کرینا ہے، توجہ کرا یا علی وار کیوں نہیں کرینا ہے۔ علی بادشاہ فرمائیں دے میں علی ابن ابی طالب دی شان دے خلاف ہے، آپ دے تو کمزور تے وار کرا۔ عنایت تانو سلام ہے یار۔ تجافری صاحب کیو جی بھی شکیل بھائی جی جنگ آئی، جن دے چون علی دی آپ دی تلوار تروٹ گئی، جیڑے چپ کر کے بیٹھے ہو میں تروڑی ہے یا تو سا تروڑی ہے، یہ تروڑنی آئی تھی عوامنی آئی، علی دی اپنی تلوار تروٹ گئی، آواز قدرت ہے جبریل جی جی رب جلیل، آواز ہے ہر روز پوچھ رہا میرا کریم اللہ جنت دے وچ لوہے کی کام ہے، جنت وچ لوہے دا کیا کام ہے، آواز آندا ہاں کریم اللہ مدتاں گزر گئیاں، صدیاں گزر گئیاں، زندگیاں گزر گئیاں، پتہ نہیں لگا جنت وچ لوہے دا کیا کام ہے۔ آواز قدرت ہے جبریل آتے نو دسنا میں جنت وچ لوہا کندن کیوں کیتا ہا، آواز آندا کریم اللہ دسا، آواز آندا فرشاں تے نظر دڑا، آج میرے بھیجو شیر دی تلوار ٹوٹ گئی ہے، ایک جنت دے لوہے کندن لوہے نو لے کے ایک تلوار بنا تے پرواز کر تے نالے پڑھتا جا شاہ مردہ شیر یزدہ قوت پروردگار۔ توجہ ہے کہ کوئی نہ یار؟ حیدری سرکار فرمایا تیرے جرم دی تریجی اور آخری سزا ہے، تریجی اور آخری سزا ہے کیڑی؟ لکھاں دی تعداد دے وچ وانساں دیاں کوپلا ہوئے، اے بانس دی ٹھیننا یعنی کہ وانساں دیاں لکڑی بانساں دیاں کوپلا ہوئے، آگ روشن ہوئے، شولے آسمان دے نال منصوب ہوئے ہوئے، اور دوڑی زندگی ہوئے میرے لے پاسے بے کیا ہے،
मां हुसैन दी दोनों वड्डे रंग लावे लखां दी तादाद दे विच वांसां दी कोपला होवेन अग रोशन होवे शोले आसमान दे नाल मंसूब होवेन मैं तेनू जींदे को अग दे विच सटा छोड़ा कदमां ते हथ रख के दा या अली तेरी जोड़ी जीवे तेरा नां आबाद रवे तेरे मुहम्मद दे चर्चे होवेन मैं तेरे नौकर नो यो सजा ता चंगी भी लगदी है जितना तुझा बर्दाश्त करे सो मैं उतना पढ़ सा या सजा चंगी भी लगदी पता सुना सच्चा बरोजे माशर भी आगे हुण भी आगे लेकिन मुझे अली वलीउल्लाह पढ़ा हुआ है मुहम्मद रसूलुल्लाह पढ़ा हुआ है ये मैनू नहीं लगनी आज तो थोड़ा जा पुख्ता हो जाओ जिंदगी का कोई पता नहीं ने बाबा मगर जाकर उसी तो मैं पढ़ सा ले आओ जाकर लखा की तादाद दे विच वांसा दी कोपला होवेन आखा या अली इहो चंगी लगदी सरकार फरमाया जा ऐलान कर जा जेड़े जेड़े बंदे अली वलीउल्लाह पढ़न दा फायदा वेखना है कल मस्जिद कूफा च आ जावे मैं थोड़े आखण ते जल्दी प्या करे ना हुण जाकर मगर आया ना आया मैं मिंबर छोड़ दे सा मैं तो आखन को जाकिर 27 साल हो गए ने बहन ते बिरा दी ड्यूटी करेंदिया और मैं आख्या पीछा जाकर उसी लेकिन मैनू को नहीं पता भी पीछे जाकर कोई नहीं अच्छा थोड़ी जिंदगी होवे लेकिन ऐलान होया स्टेट सेक्रेटरी जाकर को लावन गए जाकरी दे खिलाफ है जाकर तो पहले मिंबर छोड़ देना असा केड़ा किसे दा किस याद कीती हुई बहन ते बिरा दा तरह से ऐलान कर छोड़ो जिस बंदे अली वलीउल्लाह पढ़न दा फायदा वेखना है कल मस्जिद कूफा च आवे थोड़ी जल्दी तो आगे रोशन हो गई लोग जमा हो गए मस्जिद कूफा दे विच लोग जमा हो गए दक्कतुल कज़ा ते अमीर अल मोमिनीन दी कुर्सी ढह गई वादे आला दे आ गया अली दी कुर्सी डठी होई आई थोड़ी सोहनी चप्पर कंजूसी दी कसम पत्तो वाले आओ ए टुरदा टुरदा आया कदमां ते अतरा कदया अली जोड़ी जीवी मगरिब दा सलाम होवी अली वेख्या दे पुत्रां दी जिंदगी होवी मैं अली दा सलाम होवी सरकार फरमांदे ओ सफियान बिन अकहल जमाने दा इमाम हुक्म देंदई बल्दी दी बात विच छाल चमार मिंबर ते तकद्दस दी कसम एक नहीं दो नहीं साढ़े 3 घंटे ए मवाली अग दे समुंदर दे विच अली वलीउल्लाह दा मुतालिया करदा रहा है नादे अली दा वीरत करदा रहा है अली दे दुश्मनां ते तबारा करदा रहा है साढ़े 3 घंटे तो बाद जनाब मालिक उस तरफ फरमांदे या अली हुन तक गरीब दी हड्डियां भी जल गई हो से अली वे क्या दिनो सफियान बिन अकहल अली आंदा बाहरा जनाब सुलेमान आदे जेड़े वेले मलंग अग दे समुंदर च गया हा इंदे कपड़ियां ते दाग हां जेड़े वेले अली दा नारा मार के आया है दाग कोई ना जैसे ली दी एडी फजीलत आई लुटियां गईयां इस अली दियां धीयां जंगलां और मेरा पुत्रो फजाइल मैं पढ़ता रहा तू सजी में मर्जी सुनते रहे हो माड़ा पुत्र पढ़ूंगा मसैद मेरा पुत्र कोका मार के रोवे थोड़े हक दे चली असगर दी मां दुआ करे से हाय तो तेरे वास्ते च ना मेरा पुत्र जवान रोवे अली अकबर ते गाजी दे मुरीदाओ थोड़े हक के चली अकबर दी मां दुआ करे से जेड़े बुजुर्ग बैठे उन चिट्टी दाढ़ी वाले ए रुना हो सके मोहम्मद दी दीन हुसैन दी जरब भूल जावे थोड़े हाथ दुआ करे जिंदगी दा पता को नहीं मजमून बहुएन मेरा भिरा आ गया आओ बिस्मिल्लाह इयो जाकरियन आओ बिस्मिल्लाह मरवत भाई अजीम बात दे अजीम बेटे अगर पहले आ वेंदे तो मैं इतना लंबा ना पढ़ना मेरे भिरा है आओ बिस्मिल्लाह ए जिंदगी बिस्मिल्लाह इजाजत है लुटियां गईयां बतूल दियां धीयां दियां झोंका कना बंदे हाय कीती ते कहे हाय भी नहीं कर सकिया एडियां सौखियां लुटियां गईयां हैं मुसलमान भला भी अली अकबर दे मुरीदा हाय
بابا دنیا تے دو ایسے سید گزرے نو دو میں امام ہیں، ایک 7 سال چ بڈھڑا ہو گیا تے ایک 24 سال چ بڈھڑا ہو گیا۔ جڑا ہے نہیں کر سکا کرو سوال وسی شاہ کیویں بڈھڑا ہویا؟ بھائی جان ایک رات رو رو کے بڈھڑا ہو گیا ہوندا نا سجادہ، جڑا رات پوج پوج کے ہو گیا وہ 7 سال دا محمد باقرہ۔ ہائے ہائے ہائے، بسم اللہ بسم اللہ۔ ہوگی میرے حصے دی مجلس، زندگی دا پتہ کوئی نہیں ہو سکتا ہے، کنان ولد سال نو دو لاج کو ہومنا یہ کوئی جس دی سالہ سواب دی مجلس سے نکوکہ دا صدقہ بطول دیا دھیاں دا صدقہ اللہ انہاں دے درجات بلند فرما۔ بانی مجلس نو اللہ بہت زیادہ رندق لنگر مخرجات عطا فرما۔ بابا جی مختار سقفی دے حکم تے مضمون چھوڑ دیتا مربت بھائی یہ تو جلدی تو نہیں نا۔ مالک استر دا پتر ابراہیم علی اصغر دے قاتل دا سر لے کے مدینے آیا۔ آپ رضاب جنہ دا جنہ کچھی والے ذاکر سنے نے، جنہ قبرہ چو بزرگ ٹور گئے جڑے پڑھتے ہاں سید گردہ فردہ تو مینوں مصیب نال روح پیارے ٹردہ ٹردہ اتھے آیا جتے تیرا تو میرا چوتھا امام رات رومن والا ادا مولا علی اصغر دے قاتل دا سارے ہن میرے لے پاسے ویکھیا یار یہ جملہ ویکھنا تعلق رکھدا ہے مولا علی اصغر دے قاتل دا سارے مولا مختار سخفی نے بھیجا ہے مولا منت لا اپنی ماں رباب پاک اور چھانتے بھی بھوے تے ڈھڈا پانی بھی پیوے اور بندہ کوئی امیر ہے جڑا دا میں مجلس حسین چاہیا تے اصغر تے سکینہ دی ماں دی تست مینوں روے نہیں آندا بھائی جان جڑے ویلے سجاد نے گل سنی انج تڑ پئی جویں کہے پکھی کو گاز لگدا اللہ اکبر اللہ اکبر سیدہ دا چاچا حکم دی جا نہیں منت دی جائے میں غریب اس دا پوترا او ڈکھیا میری وائے سید ٹردہ ٹردہ اتھایا جتا ماں دھوپ تے بیٹھی یا ہزارہ میں کا بیر پڑھنا ہے 1.5 یا 2 منٹ سیدہ دا اماں آج میں سجاد بان کے نہیں اصغر بان کے کچھ منگنا یا سیدہ دا اماں اللہ دنائی مینو خالی نہ ولاوے اللہ گوائے ماتمی ازاداروں بی بی آدھی سجاد دنج نیا ساڑا اصغر بھی تُویں ساڑا اکبر بھی تُویں آواز اللہ ساڑا قاسم بھی تُویں ساڑا غازی بھی تُویں اللہ اکبر اللہ اکبر سید الساجدین دی رات واد کی آواز پیانتا ہے اماں پر چاچا مختار ارمال دا سیر گنا یاد ماں کو اکھو چھانتے بھی بوے ٹھنڈا پانی بھی بیوے بابا اینا وینا تا مجلس ختم ہوئے دے جی بڑا ہوکا جملہ ہے بابا سن دے بیاؤ تیرون دے بیاؤ بی بی جی تڑ پیئے جی میں پکھی نو گد لگ دایا آدھی آئے بغیر رد پروردگار ایک گال کا جواب دے میں جو چھانت باواں کوئی میرا اکبر واللہ میں جو چھانت باواں کوئی میرا قاسم دے ٹکڑے کوئی میرے غازی دے بازو میں جو چھانت باواں کوئی میرا لوریاں لاس یارو اللہ مان اللہ مان اللہ مان سید دی آواز آدھی اممہ درایا نو خالی کوئی نہیں بلیندہ بی بی آدھی ہے کہ تو میری من میں تیری منیں دیا سیدان دا حکم میری لئے کمڑی آواز آدھا سجاد تیرے آکھنت میں چھانتے بعد دیا تیرے آکھنت میں ٹھڈا پانی پینیا وہ غیرات دا پروردگار بچڑا پالے اکھیاں دی رات رو رات دا نام آیا ہے باکر دے بابے دی رات واد گئیا آواز آدھا جدار دا بھوپی دا سار ننگر ڈھائے اللہ مان آخری جملہ طالب دعا بی بی آدھی سجاد میں تیرے پیو دلاج دوا دا گیتا جائے تک جی سانا چھاتے ویسانا ٹھنڈا پانی پیسا سجاد بابا بادا وفا نہیں راندھی
بس بے جوانو خالی واللہ امام اٹھایا جتھے علی دی آلیہ بھی قرآن بیٹھی پر دی کنٹرول کرے ماتمیوں میں بڑا سخت اوکھا جملہ پڑھنا چاہنا معاف کرے دل دو کہتا بی بی دی آواز بھی آدیا سجاد رات دنیر کی آواز گئی اماں سگریا سکی الگ سگریا پیو دی دیئے حسین دی آدھی بھائی والے اکبر نمبر کیا جو پالے نالی پوپیے دیگر دی لوٹیے شام دے دربارہ جو خطبے پڑھ دی رہی ہے سکینہ دے دکھے کنانو چم دی رہی ہے بازارہ دربارہ دے وچ جان دی رہی ہے کوئی اوکھا منظر آ گیا ہے سیاد دی آواز آ دی ہے کیڑا منظر آ گیا ہے آواز بی بی دی آواز آ دی کیڑا منظر آ گیا ہے رو رو کے آتا چاہ سارے آیا آئیو ابراہیم علی اصغر دے قاتل دا میری ماں مر گئی اللہ مان آخری ویر اللہ گواہی بی بی آدھی نارو تینو بچاون کی تے مدربار گئیاں بازار گئیاں اللہ گواہی ایک کاتو میرے امام نے پکڑا ایک کاتو بطول دی نے پکڑا ایک قدم چھاتیا ایک دھوپتے سجان دی تھائی ماں دیا مٹھی گھٹی گئیاں ماں دے چہرے تے موت دی زردی آ گئی رو رو کے آدھی میری کبارے بنا بھی او دھوپتے بچڑا او بھی کربال علی را دے او تائی جو عشر توڑی محبان اہل بیت مجلس عزا کا اعلان